ہیڈ پوائنٹ نام دی تازہ اپڈیٹ دوستو السلام علیکم دوستو اساں ہیڈ پوائنٹ نام علی پور گئے ہوئے تھے تے تو ہن پانی دی روٹین دکھیندے تھے بھئی کتنا درے کام کریندے پین کتنا پانی آگے تے آئے دیکھی تو اساں پانی نال اپنا نہر والی سائڈ تے گئے ودو دوستو تے ہن اساں ویلے تے سے اپنا جیڑی سائڈ دے پانی دی زیادہ سپیڈ ہے دریا چناب دی پل دے اوتے دوستو سارے نال جڑے رہے میرے اگر چینل تے نویں رہے سبسکرائب بھی کر دیو لائک کر دیو ویڈیو دوستو سکپ نہیں کرنی مکمل دیکھنی ہے دوستو میرا چینل دیکھ دے پیو ویلا مستری دوستو میں تھوڑا ویلا ہم تے میں جو تھوڑی ویڈیو بنا گنو یہ دیکھو دوستو یہ اساں ہیڈ پوائنٹ نام علی پور پل دے اوتے آ گیو حاضر تھی گیو دوستو ہن تو اساں تازہ ترین اپڈیٹ دے دے کہ کیا روٹین ہے کیا پانی دی سپیڈ ہے ساری تفصیل میں تو کوئی ویڈیو دکھینا دوستو یہ دیکھو دوستو یہ خود شریف والی سائڈ دے یہ درے بالکل چلے کریں دوستو یہ دیکھو دوستو یہ دیکھ سکتے ہوئے کہ بالکل یہ درے کم کریں پین بالکل پانی دی بھی بہت سپیڈ ہے دوستو یہ پانی جرا ریلا آمنا ہے وہ بھی رل گئے دوستو یہ دیکھو دوستو یہ پانی دی سپیڈ یہ اصلا تو کوئی لائف دکھوینے پیوں سارے نال روائے علی پور موجود ہاں 4:06 دینے پین دوستو تے میں تو کو پانی دی مکمل اپڈیٹ دینا دوستو بہت زیادہ ہوں جرا ہے نا پانی دریا دے وچ چلدا پہ دوستو یہ تساں دیکھ سکتے ہوئے کہ میں جڑے درے چلدے پن دوستو ہن دے اوتے موجود ہاں یہ دیکھو دوستو یہ ہیڈ پوائنٹ نام علی پور ہے دوستو ہن میں تو پانی دی روٹین بھی دکھینا یہ دیکھو دوستو یہ بہت زیادہ چلدا پہ ہن سارے درے جڑے نا ہیڈ پوائنٹ نام دے چوے ہوئے دوستو یہ دیکھو دوستو یہ سارے درے جڑے نا یہ پوائنٹ نام دے جڑے نا چوے ہوئے تے ہن پانی بہت زیادہ تھی کہ اللہ خیر کرے دوستو دوستو بہت پانی تیز چلتا پہ یہ ٹائم اساں ہیڈ پوائنٹ نام علی پور موجود ہے سے یہ دیکھ سکتے ہو دوستو کہ بہت زیادہ پانی ہے دوستو جڑا ہے نا پانی کا پوری تفصیل اصل کو دے دیتی ہے تو ہوں اصل واپس چلے میں علی پور دیکھو دوستو جیڑی سائڈ سے پانی نکلتا دوستو آئی تھی جو ہے نا معلومات دے دیجیے بھائی ویڈیو جو تھے اجازت اللہ حافظ دوستو خیال رکھے